ہدیہ درود و سلام نذران عقیدت بحضور سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات محبوب کل ختم رسول جناب احمد مجتبیٰ سونے تے مٹھے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دوتے بے حد و بے شمار درود و سلام پیش کروں بعد قابل صد احترام عالم نبی الفاضل جلیل قبلہ علامہ قاری و حافظ محمد مشتاق بولوی صاحب دامت برکاتم العالیہ سنخانی مصطفیٰ قاری و حافظ محمد یعقوب صاحب میں تو قبل قبلہ علامہ حاجی نوردین صاحب دامت برکاتم العالیہ صدقہ خیرات ایسال شواب دے موضوع دیتے آپ آبام گفتگو کر دے پیا جو موضوع میرے سے ملائے میں اپنے موضوع دے دیرے وچ رہ کے گفتگو اور وقت دی پابندی لازمی دلی دعا ہے کہ اللہ تعالیٰ ممبر رسول تے بہ کے حق سک بیان کرن دی توفیق عطا فرمائے تھانوں اور مینوں اللہ تعالیٰ اس حق دے ہوتے عمل کرن دی توفیق عطا فرمائے محترم بھائی صلاح اللہ صاحب محترم بھائی حمید اللہ صاحب جلو خیل آپ دی والدین مرحومین بالخصوص والدہ مرحومہ مغفورہ عیسال شباب اور 40ویں دی محفل پاک جیدے اندر تسی ایسی سارے احباب دور و نزدیک تو تشریف فرما ہوئے کہیں قرآن دی زیارت و تلاوت فرمائی کہیں نعت شریف سنی کہیں سنائی اللہ رب العزت سب دا خلوص محبت عقیدت مندی قبول فرمائے سورۃ لقمان قرآن مجید فرقان حمید آیت کریمہ وچ کچھ حصہ آپ دے سماعتاں دے نظر کیتا ہے اللہ سونا فرمیدے انشکر لی ولوالدیک میرا مالک فرمیدے میں اللہ دا بھی شکر ادا کرا ہے تے والدین دا بھی شکر ادا کرا ہے قابل غور جملہ دے نال عقیدہ بھی میں آپ احباب نو دیتی ونجا عقیدی دی صلاح بھی لازمی ہے اسا جماعت اہل سنت ہاں سادہ جیڑا عقیدہ ہے ادھے ہوتے قرآن اور نبی سونے دے فرمان دی مہرے تھوڑا ایک دفعہ سبحان اللہ آکھنا 90 نیکی کلے بندے نو مل سی تے کٹھیا کیسو تو اللہ جانے کتنی نیکیاں تھی سن تے آخر چسی رل کے دعا کرساں بھائی حمید اللہ صاحب آپ دی والدین مرحومین واسطے تے پھر اتھے ایک مقید نو سی بلکہ تمام احباب ہر کوئی اس نے کھلی چھٹیاں دی اپنے بزرگاں واسطے والدین واسطے بھی دعا کرے نہ خدا دے لنگر چے تھوڑے نہ مصطفیٰ دے لنگر چے تھوڑے اللہ دعا میں قبول فرمے دے اور سارا نو ثواب اللہ پورا پورا عطا فرمے دے اللہ فرمے دے انشکر لی ولوالدیک اے میرے بندے میں اللہ دا بھی شکر ادا کر اور اپنے والدین دا شکر ادا کر احباب جی وقار بزرگ نوجوان ساتھی پڑھے لکھے احباب بیٹھے اور تھوڑی جی توجہ کرے جنہ لوگ آج تو یہ عقیدہ بیان کیتا ہے جیڑی شان اللہ دی ذات واسطے جیڑی صفات کمالات اللہ دی شان واسطے بیان کیتی جامن جنہاں اللہ دی صفات زہر تینین اللہ دی ذات واسطے جیڑی چیز بیان کیتی جاوے جیڑی صفت رب دی ذات واسطے خاص ہے اگر کسے غیر بندے نو عام بندے نو دے ہوا او شان تے او صفت بندہ مشرک تھی وے رہے قرآن دی آیت سورۃ لقمان 21واں پارہ نے گھر جا کے ویکھ لوے اللہ فرمیندہ ہے انشکر لی میں اللہ دا شکر ادا کرے ولوالدیک ماں دا بھی شکر ادا کرے اللہ دا شکر ادا کرنا لفظ شکر اللہ واسطے بھی اللہ نے خود استعمال کیتا اپنی ذات واسطے تے تیرے میرے ماں پہ واسطے بھی اللہ نے استعمال کیتا اگر یہ ترجیحات ویکھے جاؤں عقیدہ اس بیس تے ویکھیا جاوے کہ جیڑی چیز خدا دی ذات واسطے صفات استعمال الفاظ تھینے نو اگر غیر بندے واسطے استعمال تے بندہ مشرک تھیوے نہ اس آیت کریمہ دا معنی کی تھینے تب پتہ چلیا محدثین کرام مفسرین کرام دسنا چاہنین جیڑا لفظ شکر ہے اس تو مراد در اصل معنی نعمت ہے فرمایا میں اللہ جیڑا ہاں حقیقی نعمتاں دیون والا تے تیرے والدین میں اللہ دی طرف تینوں عطا کر دیا دیتے ہوئے نعمتاں دے شکرانہ دین دن
فرمایا میں اللہ دا بھی شکر ادا کر، والدین دا بھی شکر ادا کر، تیرے ماں باپ نو جو کچھ میں دیتا ہے میں اللہ ہی دیتا ہے، لیکن میں اللہ کسی کو نہ گھننا چاہنا۔ وجہ کی ہے؟ فرمایا میں تیرے حقیقی رب ہاں، تے پالن والے تیرے ماں باپ ہیں جنہاں تینوں پالے ہے، پوسی ہے، جنہاں تیری پرورش کیتی ہے۔ 9 مہینے پیٹ جے تیری ماں تینوں رکھی ہے، تیرے باپ نے نہ سردی ویکھی نہ گرمی ویکھی، تیرے واسطے ہر رنگ دی مصیبت پریشانی برداشت کر کے تینوں پالے، جوان کیتا، شادی بیاہ، بال بچے دار بن گئے ہیں۔ اے میرے بندے، جدہ بھی میں اللہ دا شکر دا سجدہ ادا کرے، نہ اللہ اپنی رب دی برگاہ وچ اے دعا منگ، یا اللہ تیرا بھی شکر ہے، انہاں ماں پیو پٹھڑیاں دا بھی شکر ہے جنہاں میں نے یہ صورت عطا فرمائی، میں نے یہ پہچان دیتی ہے۔ اس وجہ نال اللہ فرمایا میرا بھی شکر ادا کر تے اپنے ماں باپ دا بھی شکر ادا کر۔ کئی ایو جے نادان بھی میں ویکھے نے جڑے اپنے جہالت دی بنا تے آدے نے او ماں پیو سا کو دتا کی ہے بھڑیا، اے جڑا آج 6 فٹ دا 5 فٹ دا بندہ تو کھلائے، اے تینوں کہیں صورت دیتی ہے، اس صورت جس ڈھانچے چ تینوں کہیں ڈھالے ہے، تینوں تا اپنے ماں دے پستان تک وجود سر گن کے آمد دی طاقت دی کون ہے۔ آج اگر تیرے اندر پھرتی ہے، تیرے اندر چلاکی ہے، تیرے اندر طاقت ہے، تیرے اندر بلار ہے، تو اگر مجمع چگال کرے تے مجمع چین چھوڑے نے، اے طاقت تے کو کہہ دیتی دیوڑ علی ذات خدا دی ہے، پالن علی ذات تیری ماں دی۔ سبحان اللہ آگ سکتے ہو۔ اس لحاظ نال خوش نصیب و انشانن جنہوں کو ماں پیو راضی تھی گئے، تے جے ماں باپ راضی تھی گیا ہے، جہان دا خدا بھی راضی ہے، مدینے والا مصطفیٰ بھی راضی ہے۔ آؤ ایک عظیم ماں دا ذکر کریے، مکہ پاک دا شہر سی، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک 6 سال، حضور سونا اپنے گھر سے تشریف فرمائنے، ماں دنا اما آمنہ رضی اللہ تعالی عنہ ہے، حضور نو نال سدیا کچھ چکیتا قربان ونجا، آج توتے میں مدینے مکے وینے حضور دیا سبز سنیری جالیاں ویک کے رون لگ پونیا۔ تصور تا کرو اس ماں دی کیا شان ہے جس دی گودی وچ آمنہ دلال محمد مصطفیٰ کھیڑ دا رہے گی، اس ماں دی کیا شان ہے جس دی آسا جالیاں ویک کے رون لگ پونیا۔ میرے لجپال آقا صلی اللہ علیہ وسلم تشریف فرمایا، آمنہ نے نال بہایا، گودی بھی چلے آ 6 سال دی عمر میرے آقا مکہ پاک دا شارے، حضور دی اممہ فرمیں دیئے میرا سونا کافی عرصہ تھی گئے، میں اپنے نان کے ویڑے نہ گئی، میرے نبی سونے دے امی جان دا نان کا ویڑا مدینے آئی، فرمایا میرا سونا پتری محمد صلی اللہ علیہ وسلم بڑا عرصہ تھی ہے، میں نان کے ویڑے نہ گئی، تیرا کی رادے چلوا جی اممہ چلوا، حضور دی اممہ بھی تیاری کی تھی، لجپال نے بھی تیاری کی تھی، حضور دے نال آپ دی اممہ دے نال ایک بی بی تیاری تھی ہے جی دنا ایمن ای، اے سرکار دے نال تیار تھی، میرے آقا دی غلام ای، میرے آقا دی خدمت کرنے والی ای، اے بڑی محبت والی بی بی ای، ایدہ نام مبارک بھی آیا ہے، اب آپ جی وقار انہ 3 ہستیاں نے تیاری کی تھی، تیرے میرے لجپال نبی دی امی جان مدینہ تشریف گھن گئی ہیں، ایک نہیں دو نہیں کئی دہاڑے کئی مہینے اپنے نان کے ویڑے حضور دی امہ رہی ہیں، جدہ وقت مقررہ تھیا ولا واپسی پہ تھینی، حضور بھی میرے آقا دے میرے آقا ماں دے نالے نے ایمن فرمے دی میں بھی نالا، نان کے ویڑی نبی دی امی تو گھروں نکلیاں، ٹر دیاں ایک پہاڑ آیا ہے، اس پہاڑ تے نبی کریم دی امی نے ٹیک چلائی ہے، ایمنہ دی امہ منا بی بی خیر طبیعت کی حال ہے، حضور دی امہ فرمی دی ایمنی ہے، میری طبیعت میرا ساتھ نہیں دینی، میں ڈاڑی بخار جی مبتلاواں تکلیف ڈاڑی ہیں، حضور دی امہ نے ٹیک لایا، کافی شدت قسم دا بخار چڑھے آئے، میرے آقا دی عمر 6 سال ہے، لک بیابانے پہاڑی علاقہ ہے، میرے آقا دی ماں نے پتھر نال ٹیک لایا، حضور اپنی ماں نال بے گئے، اپنی امہ دے گردن مبارک جنوے ہاتھ میرے نبی نے پا چھوڑے، ذرا تصور تک کرے آپ 6 سال دی عمرے بچپن دا عالمیں لک بیابانے، ماں نکھڑ دی پئیے ماں بیمارے، حالت سفرے نہ پیوے نہ دادائے نہ چاچے نازیز و اقارب قریب میں، میری آقا نے اپنی ماں نوی میں گلے جے ہاتھ پائے، فرمائے اماں تیری صحت ٹھیک ہے،
فرمایا الحمدللہ پترا ٹھیک ہے. میرے آقا بیٹھے رہے. آخرکار میرے کریم آقا دی اماں نے حضور دے چہرے نو ویکھے جڑے جملے فرمائے اج عظیم ماں دا کردار حضور دی ماں ادا پہ کر دیئے. قیامت آمن والے ماما واسطے سبق چھوڑیا. حضور دی ماں حضور دی چہرے نو ویکھ کے آدیئے وے میرا بیٹا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اماں. فرمایا دنیا جہان دی اندری جیڑا بندہ ایک دفعہ جمی ہے انہوں موت آنی ہے. ماں پتر نو سمجھا رہی ہے او میرا بیٹا جی اماں. فرمایا جانو زندگی ملی او ایک دی انہوں موت دسے کا چکھڑا ہے. جیڑی نمی چینے انہیں ایک دی پرانا تھی ونجنا ہے. جیڑا وڈا بندہ ہے انہیں ایک دی موت موجھ چلا ونجنا ہے. لیکن آئے میرے پترا میں اگر موت قریبا میں نو غم کھوئی نہیں. اماں کیوں؟ فرمایا ہی وجہ نال میں خوش نصیبا میں خوش تھی کہ ٹری میں نہیں آ میں زمانے نو تائیں ورگا سونا عزتہ والا بیٹا دیتی میں نہیں. حضور دی اماں حضور بے فرمین دیئے میرے پترا میں پریشان کوئی نہیں می موت آونے غم کوئی نہیں می میں نے پچھلے معاملات پریشانی کوئی نہیں. وجہ تیج شانہ والا پتر میں زمانی نو دیتی میں نہیں آ. اے میرے پترا تیری شان ہوئے جڑا میں خواب ویکھی آئی جڑا میں تینو جمدیاں ویلے نور ویکھی آئی میں نو کامل یقین ہے تو اللہ دا آخری نبی ہے. میں ایمان کامل نال آدیاں کائنات لوکاں دا ذکر ختم تھی ویسی میں آمنہ دا ذکر قیامت جاری و ساری رہے. سبحان اللہ. حضور دی اماں پر میں بھی پہیے میرا سونا میں پریشان کوئی نہیں می پریشانی بھی نہ کریں میں خوش تھی کہ میں نہیں پہیاں اگر میں تے موت آنی پہیے میں وہ خوش نصیب ماں جس تیجے سونے لجپال نو جایا ہے. لوکا دن نبی کو دیوار کی پیچھے کا علم نہیں. میرے آقا دی اماں آمنہ پہ فرمین دیئے میں ایڈی خوش نصیباں کہ تائیں ورگا شانہ والا پتر میں زمان نو دیتا ہے. تو اللہ دا آخری نبی ہو سی. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ماں دے نال بیٹھے نے آخری لمحات نے. ایمن میرے آقا دی ماں فرمے دے ایمن جی ماں فرمایا خیال کری میرے بیٹے دا آج تو بات تیرے ذمہ لگ گیا ہے میرے بیٹے دا خیال رکھی دی حفاظت کریں. غیب چواد ایمن کی حفاظت کرنی ہے محمد دی حفاظت ذمہواری میں محمد اللہ دی چاہ چھوڑی. میں رب نے نبی دی ذمہواری چاہیے اے ایمن نے کی ذمہواری چاہنی ہے کی حفاظت کرنی ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اماں آمنہ دا وصال وادی ابوا وچ ہویا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے نکے نکے ہتھاں نال نبوت دے ہتھاں نال میرے آقا نے قبر بنوائی ہے. اماں آمنہ نو قبر وچ رکھایا. ذرا تصور تک کرو لوگ بیابان ہوئے عمر 6 سال ہوئے ماں دا نہ کھیڑا آوے آج تے بچے یتیم تھی ونجو کندھا نال روندے رہے وینے انہاں دے ہوش و حواس اٹھ وینے قربان ونجا میں ناکا دی جگر تو بچپن دے 6 سال دی عمر دے نرمان جدا کیتا خود قبر بڑھائی ایمن آدھی نبی کریم نے جدہ ماں کریم ماں نو رکھیا خود مٹی پہ سٹینے نے میرے آقا روندے پہنے اپنی محبت دے پیار دے وچ ماں دی پیار محبت جے روندے پہنے میرے آقا اتو چلے مکہ تشریف ہن گئے نبی کریم نے 8 سال دی عمر دے اندر ڈاڈے دا سایہ چلا گیا آقا کریم نے 12 سال دی عمر دے اندر شام دا سفر اختیار کیتا 25 سال دی عمر دے اندر اماں خدیجہ الکبریٰ نال شادی کی تھی 40 سال دی عمر دے اندر میرے نبی نے اعلان نبوت فرمایا وقت گزریا جب تے میرے نبی چلے گئے واپس ولی آنے نے صحابہ کرام رلے نے آقا کریم دی صحابہ حضرت انس فرمے دینے وادی ابوا دا ویلا جڑا آئے نبی سونا قافلے تو نکھڑ گیا ہے ہکیویں پتھراں دے ٹیلائی آقا کریم اس ٹیلے نال بہ گئے میرے نبی نے دویں ہاتھ قبر دی جا رکھے حضور اتنے روئے
گئے روئے نال علی زمین ہنجو نال پوس گئی ہیں سیدنا صدیق اکبر نیڑے تھی گیا دے سونا کیوں رونے آؤ میرے نبی فرمائے صدیق اے میری اماں آمنہ دی قبر مبارک ہے لوگ قادر قبروں پہ کیوں جاتے ہو میں کہا کریم ماں دی قبر تھی گیا کھل ہے بدبخت تو انسان ہے جس ماں دی پیٹ جنوں مہینے لتا ماری ہیں آج ماں مر گئی ہے کل شریک قبر دی پڑھ واسطے پیانی وینا وے بدبختہ تے ماں نکی دیتا ہے ترے دفعہ کل شریک پڑھ دیتے نو توفیق نہیں دی بھئی میرے آقا دس گئے ماں پیو دی قبر دی جانا میں محمد کریم دی سنتے ہیں نبی ماں کریم دی اماں دی قبر نال بیٹھے نے زارو قطار پیرونے شہابہ دین حضور ماں نالی میں گلہ پہ کر دیں جی میں جیندہ بندہ جیندے بندے نال گلہ کرے ہاں میرے آقا پہ فرمے دن اماں تو جیندی ہوئے ہاں ویکھیاں تیرے پتر نو اللہ کے دی شان دیتی ہیں امن آیا اللہ بخش کا حضر رحمت اللہ علیہ فرمے دن امن آیا امن والی جدا جائی اماں آمنہ دی بارے جی فرمائی تو پہلے جہالت ہے لیکن جدا اماں آمنہ جمی ہے اللہ نے امن دی فضا کے فرما چھوڑی ہے امن آیا امن والی جدا جائی امن آیا امن والی جدا جائی او ماہی خوشی بختی ہے بڑی رب دیار دی ماہی او اماں آمنہ نو حال پہ دینا ہے فرمائے اماں جیندی ہوئیاں ویکھیاں حال میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی آدھے نے کافی دیر حضور بیٹھے رہے اسا آقا کریم دے نال بیٹھیاں تسلیاں دیتیاں نبی سونے دعا منگیے میرے آقا کھڑے ہو گئے صحابہ نال مخاطب ہوئے میرے آقا فرمایا صحابہ جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے قبرانو نہ بھلائے انہاں نو یاد کیتی رکھائے جیڑا بندہ گئے میں باپ نال بھلا کر رہا ماں باپ نو توفہ دے وہاں میرے نبی تے حدیث بیان کی تھی حضور فرمائے جیڑا بندہ گئے میں قبر وچ ماں باپ نو توفہ دے وہاں ماں باپ نال بھلا کر رہا او کی کرے آقا کی کرے فرمایا دعا استغفار بھی کرے قرآن دی تلاوت بھی کرے آخری گل میرے نبی جڑی فرمائیے فرمایا جڑے ماں پیو دے سجن نے رشتہ دار نے تعلق والے نے پیو دے دوست نے یا ماں دی سہیلیاں نے انہاں دا حیا کرو اللہ تھوڑے ماں باپ دی قبراں وچ درجے بلند فرما چھوڑے آج رشتے کیوں مک گئے نے ماں باپ دے رشتے جڑیاں کیوں ختم تھی گئے نے میں ایو جے بھی کئی عظیم بندے ڈیٹھے نے او داڑیاں چٹیاں تھی گئیاں نے وقت بھی کھنانے نال حقیقی تعلق گئے میں پوچھوا یار کیوں آندے ویں دے آواز ہے سادے پیو نال پگ وٹی تھئی ہوئی سادے پیو نالی دا رشتہ ہی تاں دے وینیاں سجنوں او پرانے رشتے جڑے ہن محبت دی پیار دے بھرے ہوئے ہیں عقیدت مندی والے رشتیاں ماں اللہ نے کائنات دے اندر ماں وہ دل دیتا ہے جڑا سمندر تو بھی زیادہ ڈونگا ہے ماں او دل رکھے نہیں ہے کبھی تجربہ کر لو ایک بزرگ اپنی کتاب وچ لکھ دے نے فرمایا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اگر ماں دی شان ویکھنا چاہنے فرمے دے جوان گھروں بارو آئے گھر کم کر کے جڑاوے کہ او بیوی والا بھی ہوئے بیوی بھی نال کھلیے ماں بھی نال کھلی کہ بیوی دے کپڑے نوی ہاتھ چلاوے بیوی کپڑا چھکیں دیئے نکر میرا کپڑا خراب کریں ہے جڑا ماں دے کپڑے نال منہ سکاون دی کوشش کریں ہے ماں بھی چھکیں دیئے بیوی بھی کپڑا چھکیں دیئے لیکن بولی وچ فرقیں بیوی آدھی میرا کپڑا خراب کریں ہے لیکن ماں دیئے پترہ چھکیں دی تاں پئی منہ تیرا سونا میرا کپڑا میلا ہے بیوی آدھی میرا کپڑا خراب چکرے سی لیکن ماں دی تا پئی کپڑا چھکینیا کپڑا میلا ہے تیرا چہرہ بڑا سونا ہے ماں ہونی ہے مان والا سمندر تو ورگا ڈونگا دل دیتا ہے اس وجہ نال میں تینوں سنا ماں توجہ ہے جی
قبلہ علامہ مشتاق بھوروی صاحب ماں دی فرمیش واسطے توجہ ہے جی اس وجہ نال علماء لکھ رہے ہیں آدم رحمت اللہ علیہ لکھ رہے ہیں عبدالستار خان نیازی